حضرات، مہینہ محرم الحرام دا جو کہ اپنی منزل دی طرف رواں دواں ہے، آج میں امام کائنات علیہ الصلاۃ والسلام دی پیاری بیٹی سیدہ فاطمہ الزہراء رضی اللہ تعالی عنہا دا تذکرہ کرن دا ارادہ کیتا ہے۔ بات بڑی غور تے توجہ طلب ہے کہ اللہ رب العالمین نے ساڈے مرشد پاک نو 4 بیٹیاں اور 3 بیٹے عطا فرمائے نے۔ اللہ دی شان ہے کہ آقا علیہ الصلوۃ والسلام دا بیٹا قاسم، دوسرا بیٹا عبداللہ اور تیسرا بیٹا ابراہیم، اور یہ تینوں بیٹے اللہ رب العالمین نے بچپن دے اندر ہی اپنے کول واپس بلا لے۔ اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نو اللہ رب العالمین نے 4 بیٹیاں عطا فرمائیاں، جنہ دے اندر پہلی اور بڑی بیٹی حضرت زینب رضی اللہ تعالی عنہا، انہاں دی شادی جناب ابو العاص دے نال ہوئی، اور حضرت زینب رضی اللہ عنہا دا ایک بیٹا اور ایک بیٹی سی۔ بیٹے دا نام علی اور بیٹی دا نام امامہ۔ آقا علیہ الصلوۃ والسلام دی دوسری بیٹی حضرت رقیہ رضی اللہ عنہا، انہاں دا نکاح حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ دے نال ہویا، اور انہاں دا ایک بیٹا جس دا نام عبداللہ سی، اور 6 سال دی عمر اندر اللہ رب العالمین دی کول واپس اللہ نے بلا لیا۔ آقا علیہ السلام دی تیسری بیٹی دا نام ام کلثوم ہے، اور انہاں دا نکاح بھی حضرت عثمان غنی دے نال ہویا، اور انہاں نو اللہ نے اولاد جیسی نعمت عطا نہیں فرمائی۔ آقا دی چوتھی بیٹی سیدہ فاطمہ الزہراء رضی اللہ تعالی عنہا، اے مقدر والی خاتون دا تذکرہ آج میں کرن دا ارادہ کر کے آیا۔ سیدہ فاطمہ آقا علیہ الصلوۃ والسلام دے اعلان نبوت تو تقریباً 5 سال قبل پیدا ہوئی، یعنی آقا نے جنہوں اعلان نبوت فرمایا ادوں سیدہ فاطمہ الزہراء رضی اللہ تعالی عنہا دی عمر تقریباً 5 برس۔ سیدہ دی والدہ حضرت خدیجہ دی وفات ہوئی، اور اس وقت سیدہ فاطمہ الزہراء دی عمر 15 سال۔ ہجرت دے دوسرے سال سیدہ دا نکاح جناب علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ دے نال ہویا، اور اس وقت سیدہ دی عمر 20 سال، اور 29 سال دی عمر سیدہ فاطمہ الزہراء نے وفات پائی۔ اللہ نے سیدہ فاطمہ الزہراء نو 3 بیٹے اور 3 بیٹیاں عطا فرمائیاں۔ کنیاں؟ 3 بیٹے اور 3 بیٹیاں، تے سانو کنیاں دا پتہ ہوندا؟ 2 بیٹے تے 2 بیٹیاں۔ 3 بیٹے اور 3 بیٹیاں اللہ نے عطا فرمائیاں، جنہاں دے وچ بڑے بیٹے دا نام حسن، دوسرے دا نام حسین، اور تیسرے دا نام محسن سی، اور 3 بیٹیاں جنہاں دے اندر ایک بیٹی دا نام ام کلثوم، دوسری دا نام زینب، اور تیسری دا نام رقیہ، یعنی اپنی بہناں دے نام دے انہاں دے نام۔ اور انہاں دے وچوں جناب محسن اور رقیہ بچپن دے اندر وفات پا گئے، اللہ نو پیارے ہو گئے، اور باقی 4 بیٹے، 2 بیٹے 2 بیٹیاں وہ جوان ہوئے۔ آج کل بیان یہ کیتا جاندہ ہے
کہ امام کائنات علیہ الصلوۃ والسلام دی صرف ایک بیٹی سی، اور اس بات کا اعلان اللہ نے قرآن پاک کے اندر بھی بیان فرمایا۔ اللہ دا قرآن، اللہ رب العالمین دا قرآن اعلان کر رہا ہے، ایھا النبی کل ازواجک و بناتک و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنی ان یعرفن فلا یؤذین وکان اللہ غفورا رحیما۔ اللہ رب العالمین نے قرآن پاک دے اس مقام دے اندر اپنے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نو ارشاد فرمایا۔ اللہ فرماندے نے، اے میرے نبی جی، یا ایھا النبی، اے میرے نبی جی، کل ازواجک، کہہ دو اپنی بیویاں نو، و بناتک، تے کہہ دو اپنی بیٹیاں نو، و نساء المؤمنین، تے کہہ دو سارے جہان دیاں عورتاں نو۔ اللہ نے بیٹیاں دا صیغہ استعمال فرمایا، بیٹیاں دا لفظ استعمال فرمایا۔ تو یہ پتہ چلتا ہے کہ آقا علیہ الصلوۃ والسلام دی ایک بیٹی نہیں بلکہ بیٹیاں سن۔ اللہ نے آقا علیہ الصلوۃ والسلام نو بیٹیاں عطا فرمائیاں، تے آقا علیہ السلام دیا 4 بیٹیاں نے، اور 4 بیٹیاں حیات سن، 4 بیٹیاں ماشاءاللہ الحمدللہ شادی شدہ بھی ہوئیاں، اور 4 بیٹیاں نو اللہ نے الگ الگ مقام، الگ الگ شان اور عظمتاں عطا فرمائیاں۔ تے اللہ رب العالمین نے آقا دی سب تو چھوٹی بیٹی سیدہ فاطمہ الزہراء رضی اللہ تعالی عنہا دا تذکرہ قرآن پاک کے اندر بھی بیان فرمایا، اور آقا علیہ الصلوۃ والسلام دی اس بیٹی دا شان آقا نے اپنے فرمان کے اندر بھی بیان فرمایا۔ اللہ دا قرآن کہندا ہے، انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہ نے فرمایا، سونیا اعلان فرما دیو، میں تہاڈی بیٹی نو پاک کر دیتا۔ اہل بیت دے اندر تذکرہ، اللہ فرماندے نے، سونیا میں تہاڈے اہل بیت نو گناہاں تو پاک کر دیتا، غلاظتاں تو پاک کر دیتا، دنیا جہان دی پلیدگی تو پاک کر دیتا۔ آقا علیہ الصلوۃ والسلام دی اولاد نو اللہ نے گندگی تو پاک کر دیتا۔ اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے اولاد نو اللہ نے شرک تو پاک کر دیتا، بدعات تو پاک کر دیتا، کفر تو دور کر دیتا۔ اس آیت دے اندر اللہ فرماندے نے، اس آیت دے اندر میں تہاڈے اہل بیت نو، تہاڈی بیٹی نو دنیا دے شرک، کفر اور رسم و رواجاں تو ہی پاک کر دیتا۔ سیدہ فاطمہ دا تذکرہ، فاطمہ دی عظمت، اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اس طرح بھی بیان فرماندے، آقا فرماندے نے، فاطمہ تو بذات منی، اے لوگو سن لو، فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے، فاطمہ میرے جسم دا ٹکڑا ہے، فاطمہ میری لفظ جگر ہے۔ اللہ رب العالمین دے پاک پیغمبر دا فرمانے پاک، فمن اغضبہ اغضبی، جیڑا بندہ میری بیٹی فاطمہ نو ناراض کرے گا، اس بندے نے میں محمد نو ناراض کر دیتا، اس بندے نال میں محمد بھی ناراض ہو جاواں گا۔ حضرات غور طلب بات ہے، جیڑا بندہ فاطمہ نال عقیدت نہیں رکھدا، وہ محمد صلی اللہ علیہ وسلم دے نال بھی عقیدت نہیں رکھدا۔ یہ بات ثابت ہوئی، جیڑا فاطمہ دے نال بغض رکھدا ہے وہ محمد رسول اللہ دے نال بھی بغض رکھدا ہے۔ جیڑا فاطمہ دے نال محبت نہیں رکھدا، فاطمہ دے نال عقیدت نہیں رکھدا، وہ اللہ دے نبی محمد رسول اللہ دے نال بھی محبت نہیں رکھدا، عقیدت نہیں رکھدا۔
اس واسطے میں دسنا ہی چاہنا، آؤ اللہ دے پاک پیغمبر دا اگلا فرمان سن لو۔ اللہ دے پاک پیغمبر نے اعلان فرمایا، اے لوگو سن لو، اللہ رب العالمین دے طرفوں آج ایک فرشتہ آیا، ایک فرشتہ میرے نال ملاقات واسطے آیا۔ اس تو پہلا وہ فرشتہ اس زمین تے آیا نہیں، زمین تے پہلی بار آیا تے فرشتہ مینوں آ کے سلام کرنا آیا تے فرشتے نے مینوں ایک خوشخبری سنائی ہے۔ تے خوشخبری کی ہے، فاطمہ سیدۃ النساء اہل الجنہ۔ لوگو سن لو، میری بیٹی فاطمہ نو اللہ نے مقام عطا کر دیتا جے، میری بیٹی نو اللہ نے شان عطا کر دیتا ہے۔ تے شان کی ہے کہ کل قیامت والا دن ہوئے گا، اللہ رب العالمین جنتی جنت دے اندر بھیج دیں گے، جہنمی جہنم دے اندر بھیج دیں گے، اور جنت دے اندر اللہ دے پاک پیغمبر دا فرمان پاک اللہ فرمان دے نے لوگوں، جنت دے اندر میری بیٹی فاطمہ جنتی عورتاں دی سردار ہوئے گی۔ ایسا شان کہ اللہ دے پاک پیغمبر دی اس لخت جگر دا ہے، لخت جگر نبی دی سردار فاطمہ، ہے لخت جگر نبی دی سردار فاطمہ، جنتی ہے عورتاں دی سالار فاطمہ۔ شانہ عطائیں رب نے مدنی دے بولنو، شانہ عطائیں رب نے مدنی دے بولنو، حسنین دی ہے اماں غمخوار فاطمہ، ہے لخت جگر نبی دی سردار فاطمہ، جگاں دا پیر جس دے احترام وچ کھڑا، ہے جگاں دا پیر جس دے احترام وچ کھڑا، نور نظر نبی دی حبدار فاطمہ، ہے لخت جگر نبی دی سردار فاطمہ، عابدات زاہدان علی دے گردان سنگار فاطمہ، ہے لخت جگر نبی دی سردار فاطمہ، جنتی ہے عورتاں دی سردار فاطمہ۔ حضرات میں دس رہے چاہنا، اللہ رب العالمین نے آقا علیہ السلام نو خوشخبریاں سنائیاں، تے خوشخبریاں کی نے اللہ دے پاک پیغمبر فرمان دے نے لوگو، اللہ دا اعلان آیا، اللہ دا فرمان آیا، ان فاطمہ سیدۃ النساء اہل الجنہ، میری بیٹی فاطمہ کل جنت دے اندر جنتی عورتاں دی سردار ہوے گی۔ کنی کو شان کہ دنیا تے خوشخبریاں ملیاں تے جنتی عورتاں دی سردار دیاں ملیاں۔ آؤ ذرا اتنے ہی بس نہیں، اللہ نے ایسی شان سیدہ فاطمہ نو عطا فرمائی، ایسا مقام تے اے شان ملیا کیوں ہے، اے شان عظمت اللہ نے عطا کیوں کی تھی؟ اے تے او عظمت والی خاتون ہے جس دی والدہ ماجدہ سیدہ خدیجہ الکبریٰ ہے، اے او شان والی خاتون کہ سیدہ فاطمہ دا باپ پوری کائنات دا سردار ہے، سیدہ دی والدہ حضرت خدیجہ رضی اللہ تعالی عنہ، او خاتون نے جو مکے دی مالدار خاتون نے، امیر ترین خاتون نے، آقا علیہ السلام دے نال جو سیدہ دا نکاح ہویا تے حضرت خدیجہ مکے دی مالدار خاتون، آقا علیہ السلام دے کول کوئی کچھ بھی نہیں اس ٹائم، لیکن جدوں نکاح ہویا تے نکاح کے بعد سیدہ خدیجہ نے اپنا سارا مال آقا علیہ السلام دے قدمہ تو نشاور کر دیتا، سونیا تہاڈا مال جو چاہو اینو کر سکتے ہو، جتھے چاہو خرچ کر سکتے ہو۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے وہ سارا مال کاروبار کرن دی بجائے، اپنے کول رکھن دی بجائے مکے دے غریباں دے اندر تقسیم کر دیتا، تے سیدہ خدیجہ نے اعتراض بھی کوئی نہیں کیتا، بلکہ اپنے محبوب دی رضا دے راضی بھی ہو گئی۔
اعلان نبوت کے بعد آقا علیہ السلام دے مصیبتاں دے پہاڑ ٹوٹ پے، مکے دے مشرکاں نے طرح طرح دیاں تکلیفاں دینیاں شروع کر لیاں، قدم قدم تے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا رستہ روکیا گیا، قدم قدم تے آقا دیاں رستے دے اندر کافڑاں کھڑیاں کیتیاں گئیاں، مشرکین مکہ نے طرح طرح دیاں کاروائیاں کیتیاں، آقا پریشان ہوندے نے تے سیدہ خدیجہ او خاتون او وفادار بی بی ہے کہ محبوب دی خدمت کر دی رہی، اس واسطے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے ارشاد فرمایا خیر النساء خدیجہ بنت خویلد، فرمایا لوگوں میری امت دے اندر تمام عورتاں دے وچوں اگر کسی نو عظمت ملی ہے تے فاطمہ دی امی جان سیدہ خدیجہ نو ملی ہے۔ سیدہ فاطمہ دی ولادت باسعادت اس زمانے دے اندر ہوئی، سیدہ خدیجہ نو اللہ نے مقام عطا کیتا ہے، سیدہ فاطمہ اس مقام والی عظمت والی خاتون دی بیٹی ہے، اللہ دے پاک پیغمبر دی لفظ ذکر ہے۔ حضرات میں دس رہے جانم سیدہ فاطمہ الزہرا دی ولادت ہوئی نا تو اس زمانے دے اندر ہوئی جس زمانے دے اندر بچیاں نو زندہ درگور کر دیتا جانا، اس زمانے دے اندر سیدہ فاطمہ دی ولادت ہوئی ہے نا جس زمانے دے اندر بچیاں نو منحوس سمجھا جانا، بیٹی نو منحوس سمجھا جانا۔ اللہ رب العالمین نے اس دور دا تذکرہ بھی قرآن پاک دے اندر بیان فرمایا، اللہ فرماندے نے وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِالْأُنثَىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ يَتَوَارَىٰ مِنَ الْقَوْمِ مِنْ سُوءِ مَا بُشِّرَ بِهِ أَيُمْسِكُهُ عَلَىٰ هُونٍ أَمْ يَدُسُّهُ فِي التُّرَابِ أَلَا سَاءَ مَا يَحْكُمُونَ۔ اللہ نے بیان کر دیتا لوگوں جدوں کسی دے گھر دے اندر بیٹی پیدا ہو جاندی اس بندے دا جس بندے نو اللہ بیٹی عطا کر دیندا اس بندے دا چہرہ غصے دے نال پیلا ہو جایا کردا، اس بندے دا چہرہ غصے دے نال کالا ہو جایا کردا، بیٹی دا باپ اپنے آپ نو ذلیل تصور کردا، بیٹی دا باپ اپنے آپ نو بے غیرت سمجھن لگ پیندا اور پھر غیرت دے اندر آ کے اس معصوم بچے نو اس معصوم بیٹی نو اس معصوم پھل نو قتل کر دیتا جانا، اپنی بیٹی نو زندہ درگور کر دیتا جانا، بیٹی نو زندہ دفن کر دیتا جانا۔ حضرات ایسے کہ گزرے دور دے اندر اللہ رب العالمین نے میرے پاک پیغمبر نو 4 بیٹیاں عطا کر دیتیاں، 4 بیٹیاں عطا فرمائیاں تے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے بیٹی دی پیدائش دے غم دا اظہار نہیں جے کیتا، میرے پاک نبی نے پریشانی دا اظہار نہیں کیتا، میرے پاک نبی نے دکھ دا اظہار نہیں کیتا، چہرے دے بال تے سلوٹا نہیں جے پایا، میرے پاک نبی نے بیٹی دی محبت کر کے دکھائی ہے، بیٹیاں نال پیار کر کے دکھایا، میرے نبی نے بیٹیاں نو اچھی تعلیم دیتی ہے، میرے پاک نبی نے بیٹیاں دی بہترین تربیت فرمائی، اللہ دے پاک پیغمبر نے بیٹی نو آر نہیں جے سمجھیا، اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے بیٹیاں دے نال محبتاں کر کے دکھا دیتیاں، بیٹیاں دے نال اللہ نے اللہ دے پاک پیغمبر نے پیار کر کے دکھا دیتا، تے نال اللہ دے پاک پیغمبر فرماندے نے لوگوں جس بندے نے دنیا دے اللہ نے 2 بیٹیاں عطا کر دیتیاں، جنوں اللہ 2 بیٹیاں دے وے انہاں دی پرورش اسلامی طریقے دے مطابق کردا ہے، انہاں دی خدمت کردا ہے، انہاں نو پالدا سواردا ہے، انہاں نو جوان کر کے اپنی ہمت دے مطابق بساط دے مطابق انہاں دیاں شادیاں بھی کردا ہے، انہاں نو اسلامی تعلیمات دلوا کے گھر بساندا ہے۔ کل قیامت والا دن آئے گا، وہ بندہ کل قیامت نو جنت دے اندر انج میرے نال ہوے گا جویں ہاتھ دیاں 2 انگلیاں نال نے۔ اللہ اکبر، اللہ میں کہنا ہے چاہنا اللہ دے پاک پیغمبر نے دسیا 2 بیٹیاں پالیاں جن
انہوں پاک نبی فرما گیا، دو بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا، ہویا ساتھ نصیب نبی دا بڑے اعلیٰ رتبے پا گیا۔ بیٹی بہن بیوی کتے ماں لوگو، بیٹی بہن بیوی کتے ماں لوگو، ہندی اپنی اپنی تاں لوگو، بندی جنت دی چھان لوگو، سونا رحمت جڑیاں لا گیا، دو بیٹیاں پالیاں جن نے ان پاک نبی فرما گیا، دو بیٹیاں جیڑا پالے گا نال سنبھالے گا، او دے آخرت اپنی بنا گیا، دو بیٹیاں پالیاں جن نے ان پاک نبی فرما گیا۔ لوگوں میرے پاک پیغمبر علیہ السلام دا فرمان، پالیاں بچیاں تے کیتیاں شادیاں جے، پالیاں بچیاں تے کیتیاں شادیاں جے، ان آگتی ملی آزادی جے، کیتی بدر منیر منادی جے، کیتی بدر منیر منادی جے، او حق دی راہ دکھلا گیا، دو بیٹیاں پالیاں جن نے ان پاک نبی فرما گیا۔ حضرات میرے پاک پیغمبر علیہ السلام دا فرمان کہ بیٹی نو آر نہ سمجھیا کرو، بیٹی نو تکلیف نہ سمجھیا کر۔ آج بھی ساڈا اس معاشرہ دے اندر، ساڈا معاشرہ بھی اس دل دے اندر پس چکیا ہے۔ آج جس گھر دے اندر بیٹی پیدا ہو جاندی ہے نا، وہ بندہ اپنے آپ نو بے غیرت سمجھن لگ پیندا ہے، وہ بندہ اپنے آپ نو پریشانی دے اندر مبتلا کر لیندا ہے۔ حالانکہ اللہ دے پاک پیغمبر دا فرمان ہے، اجے بڑے ایسے واقعات سنن نو مل دے، اخبار پڑھیاں، سوشل میڈیا پڑھیا، فلاں گھر دے اندر بیٹی پیدا ہوئی، اس بندے نے اپنی بیوی نو طلاق دے کے گھروں کر دیتا، فلاں گھر دے اندر بیٹی پیدا ہوئی، اس بندے نے اپنی بیوی نو فائر مار کے قتل کر دیتا۔ ایسے ایسے واقعات سنن نو مل دے۔ آؤ ذرا میں سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا دا تذکرہ کرنا چاہنا۔ جناب سیدہ فاطمہ دی جدو ولادت باسعادت ہوئی، آقا علیہ السلام نے اپنی اس بیٹی دا نام فاطمہ رکھ دیتا۔ فاطمہ الزہرا اللہ دے پاک پیغمبر دی بیٹی ہے۔ حضرات میں دسنا چاہنا، قصہ مختصر کرتا جاواں، بعد نو ختم کرنے والے پاسے لے آن دی کوشش کرانگا۔ سیدہ دی عمر اجے 15 سال ہوئی، اجے جوانی دی تحلیل تے قدم رکھیا۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام دی لفظ جگر، ادھروں سیدہ فاطمہ دی والدہ محترمہ حضرت خدیجہ دا وصال ہو جاندہ ہے۔ سیدہ دی والدہ دنیا چھٹ کے چلی جاندی ہے۔ ایک ایسا وقت ہوئے گا سیدہ فاطمہ الزہرا دے غم دے پہاڑ ٹوٹ پے ہون گے۔ پیار کرنے والی ماں خدیجہ، محبت کرنے والی ماں خدیجہ، شفقت کرنے والی ماں خدیجہ، نیک تربیت کرنے والی ماں خدیجہ اپنی جوان بیٹی نو چھڈ کے دنیا کو چلی جاندے۔ حضرات میں دسنا چاہنا کہ موت ایک ایسی چیز ہے جو کسی دی مجبوری نہیں جویندی، موت ایک ایسی چیز ہے جو کسی دیاں پریشانیاں نہیں جویندی، موت ایک ایسی چیز ہے جو نہیں جویندی کہ چھوٹی جی بیٹی نو ماں دیاں بڑیاں لوڑاں نے، اے موت نہیں جویندی۔ اجے جوان اولاد نو ماں باپ دیاں بڑیاں لوڑاں نے، اے موت نہیں جویندی۔ ماں باپ نو جوان اولاد دیاں بڑیاں لوڑاں نے، اے موت نہیں جویندی۔ کسے گھر دے اندر کس بندے دیاں بڑیاں ضرورتاں نے، اس بندے تو بغیر انہاں دا کی بنے گا، موت نہیں جویندی۔ جدوں موت آ جاندی ہے نا، اودوں دنیا جہان دا نظام ایک پاسے ہو جائے، موت آئے گی، آونی ہے۔ اس واسطے میں کہنا چاہنا، غافل انسان نہ ویلا ایویں نہ گوا تو چھڈ کے دنیا فانی مولا ول آ تم۔ دنیا جہان نو چھڑ دیو، اللہ رب العالمین دی رسی نو مضبوطی دے نال پکڑ لو، اللہ والا آ جاؤ۔ اس واسطے میں کہنا چاہنا، غافل انسان نہ ویلا ایویں نہ گوا تو چھڈ کے دنیا فانی مولا ول آدو۔ آپ نو سمجھ مسافر، اللہ دے پاک پیغمبر نے فرمایا، آقا فرماندے نے لوگو اس کائنات اندر اپنے آپ انج سمجھو جویں تسی ایک مسافر،
کہ مسافر آیا گڈی تے آیا، گڈی چلدی چلدی ایک جگہ تے گڈی نے سٹے کیتا 10-20 منٹ ادھا گھنٹہ، پھر اس تو بعد وہ سواریاں گڈی تے بہ گئیاں، گڈی چلی گئی، وہ ٹھکانا ختم ہو گیا۔ آقا فرماندے نے اپنے آپ کو اس طرح دا مسافر سمجھو، اللہ نے تانوں اس دنیا دے چند وقت لئی، تھوڑے وقت لئی اس دنیا تے بھیجیا، اینو اپنا مستقل ٹھکانا نہ بنا کے اینو اے تھوڑا مستقل ٹھکانا نہیں، اپنے آپ نو سمجھ مسافر، خرچہ تقوی بنا تو رب دی شاہی صدا قائم ہی رہنیاں، آخری آواز بندیاں ایک دن پینیاں، بڑے بڑے حسن والے چمکاں دکھا گئے، بڑے بڑے زوراں والے زور ایتے لا گئے، محل چبارے اچے رونقاں جما گئے، عارضی مسافر خانہ گل اے ہوئی کہنیاں، آخری آواز بندیاں ایک دن پینیاں۔ حضرات میں عرض کر رہا ہوں، سیدہ فاطمہ دی والدہ محترمہ اس دنیا جہان تو چلیاں جاندیاں، فاطمہ دی والدہ دنیا چھڈ کے دنیا تو رحلت فرما گئیاں، سیدہ فاطمہ یتیم ہو جاندیاں نے۔ حضرات یہ جانتے ہو نا کہ جدو جوان بچی یتیم ہو جائے، ماں دنیا تو چلی جائے، باپ دنیا تو چلا جائے، بچے یتیم ہو جان، پھر بچیاں دے کے پا وکدی، بچیاں دے نال کس طرح گزارے ہوندے، بچیاں نو کنیاں کنیاں تکلیفاں برداشت کرنیاں پیندیاں۔ جو شفقت کرن والا باپ دنیا تو چلا جائے، پھر بیٹی دے کیسی کیفیت باندھی جنہاں دے والدین زندہ نے، دعا کرنے اللہ انہاں نو خدمت کر کے جنت حاصل کرنے دی توفیق عطا فرما۔ حضرات جنہاں دے والدین زندہ نے، والدین پیار دے نال پیار کر لو، محبت کر لو، والدین دا احترام کر لو۔ آج والدین نال تسی محبت کر لو گے، کل تواڈیاں اولاداں تواڈے نال محبت کرنی گیاں۔ حضرات اس واسطے میں دسنا چاہنا، سیدہ فاطمہ دی والدہ وفات پا گئیاں، والدہ دے بعد آقا علیہ الصلوۃ والسلام نے اپنی اس بیٹی فاطمہ نو اس انداز دے نال سنبھالیا، باپ والا پیار بھی دتا، ماں والا پیار بھی دتا، تے کدی بھی اپنی بیٹی نو اے محسوس نہیں ہون دیتا کہ تیری ماں دنیا تے نہیں، تیرا باپ دنیا تے وے۔ باپ نے محبتاں کیتیاں، باپ نے شفقتاں کیتیاں، باپ نے اس طرح پالیا کہ جس طرح ماں بھی باپ ہی ہے تے باپ بھی باپ ہی ہے۔ حضرات ایک دفعہ میں دسنا چاہنا، سیدہ فاطمہ الزہرا دا مقام کی، سیدہ فاطمہ الزہرا دا شان کی ہے۔ اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام بیت اللہ دے اندر نماز ادا کر رہے ہیں، نماز پڑھ دینے پہ، نماز دے اندر قرآن پاک دیاں تلاوتاں کر دینے پہ، تے قریب بھی دوسرے پاسے مکے دے مشرک ابو جہل کمپنی سارے بیٹھے نے، تے بہ کے منظر کیسا ہوئے گا، محفل سجا کے بیٹھے نے، سامنے محفل ہے، سامنے اللہ دے پاک پیغمبر اللہ رب العالمین دیاں عبادتاں کر رہے نے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے نماز دے اندر قرآن پاک دی تلاوت شروع کی تے مکے دے مشرکاں نو غصہ آیا۔ آج بھی بڑے لوگوں کو غصہ پہ آتا ہے، آج بھی تلاوت اذان مسجد وچ ہو جائے نا تے بڑیاں لوگوں کو اذان دا غصہ پہ آتا ہے۔ جڑے جڑے بندے نو اے ہوئے نا کہ یہ گل غلط ہے، وہ مینوں ہن اج بھی ثبوت دے دیں گے اتنے موجود۔ اذان دی تکلیف، تلاوت دی تکلیف، مسجد وچ نمازاں دی تکلیف ایک کنوں ہوندی ہے؟ مسلمانوں ہو رہی جڑے اپنے آپ کو اسلام دے ٹھیکیدار کہتا۔ اللہ رب العالمین دی بات نو مان لو، اللہ دا قرآن برحق ہے، اور قرآن پڑھیا جائے مشرک دے اثر ہو جاتا ہے، قرآن پڑھیا جائے کافر دے اثر ہو رہا ہے، تے نہیں ہو رہا تے نام دے مسلمان تے نہیں ہو رہا۔ ایتھے کافر نے، کافر قرآن دی تلاوت سن دینے پہ بڑیاں تکلیفاں ہو رہی ہیں،
مکے دے مشرکاں نوں غصے چڑھ دینے پے، انہاں نے ایک پلان بنایا، پروگرام بنایا، سامنے اونٹ دی اوجری پئی ہے تے ابو جہل کہندا ہے میرے دسو نا ذرا کیڑا بندہ ہے جڑا او سامنے اونٹ دی اوجری محمد صلی اللہ علیہ وسلم دی کمر دے اوپر رکھ دے وے، آقا سجدے دے اندر جان آقا دی کمر تے اٹھا کے رکھ دتی جائے، اللہ دے پاک پیغمبر نو تکلیفاں ہون، پھر تماشا ویکھیا جائے، نعوذ باللہ استغفر اللہ۔ انہاں مشرکاں نے آقا علیہ السلام دے اوپر اونٹ دی اوجری رکھن دا پروگرام بنا لیا، اللہ دے پاک پیغمبر نو پریشان کرن دا پروگرام بنایا۔ انہاں دے وچ ایک بندہ مشرک پلید عقبہ بن معیط نام دا، اے اٹھیا کہ میں لے کے اونا وا، اے جا کے اوجری لے کے آیا۔ اللہ دے پاک نبی کل کائنات دے امام نبی ساری دنیا دے نبی نے سامنے انہاں دے سجدے دے اندر پے نے، اس نامراد نے اس لعین نے او اوجری اٹھا گیا آقا دی کمر مبارک دے اتنے رکھ دیتی، آقا سجدے دے اندر نے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے اٹھن دی کوشش کی تھی لیکن وجہ پودا وزر نہ ہے کہ اٹھ نہیں سکے، اٹھنا چاہ رہے نے، پریشانی دا عالم ہے، سامنے کولی عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ کھڑے نے، موجود نے، فرماندے نے میں سارا ماجرہ دیکھ رہا ہوں، میرے سامنے سارا ماجرہ ہویا لیکن میرے اتنی طاقت نہیں کہ میں ابو جہل اینڈ کمپنی کا مقابلہ کر سکاں، میرے اندر اتنی طاقت نہیں کہ میں انہاں دے نال لڑ سکاں۔ دوڑ دے کے جلدی دے نال گئے، جا کے سیدہ فاطمہ تو زہرا نو کہن لگے اے بیٹی فاطمہ تیرے باپ نو پریشان کرن دا پروگرام بن چکیا، تیرے باپ نو پریشان کیتا جا رہا ہے، تیرے باپ دے کندھے دے اوپر انہاں اونٹ دی گندی اوجری رکھ دیتی ہے، او دے سجدے جو سر نہیں اٹھا رہے، سجدے جو سر نہیں اٹھا سکتے۔ فاطمہ جلدی دے نال آئیاں، آگے آقا علیہ السلام نو پریشانی دے عالم اندر ویکھیا، جلدی نال اس اوجری نو پکڑ کے سائڈ تے کیتا، نال ہی انہاں مشرکاں نو کھریاں کھریاں باتاں سنانیاں شروع کر دتیاں۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سجدے جو سر اٹھا لیندے نے، تشہد دے اندر بیٹھ جاندے، تھوڑی دیر گزری تے آقا نے سلام پھیریا، اللہ دے پاک پیغمبر نے ویکھیا میری بیٹی فاطمہ مشرکان دے نال باتاں کر رہی، آقا فرماندے نے میری بیٹی فاطمہ پریشان نہ ہو، جن نے بھی توحید دی دعوت دتی ہے نا انہوں پریشان کیتا گیا۔ ادھروں ویلا جناب نوح علیہ السلام نے اللہ دی توحید دا درس دیتا، لوگاں نے پریشان کر دیتا، لوط علیہ السلام نے توحید دا درس دیتا، اللہ رب العالمین دی توحید لوگاں نوں دسی، لوگاں نے پریشان کر دیتا، ابراہیم علیہ السلام نے توحید دا درس دیتا، لوگاں نے آگ دے اندر چھوڑ دیتا، جناب موسیٰ علیہ السلام نے توحید دا درس دیتا، لوگاں نے درب در کر دیتا، علاقہ بدر کر دیتا۔ اللہ دے پاک پیغمبر فرماندے نے بیٹی فاطمہ پریشان نہ ہو، اے تے لوگاں دا شروع دا ہی وتیرا ہے، جدوں اللہ دے نبی لوگاں نوں توحید دس دے نے لوگ پریشان کر دے آئے۔ آقا فرماندے نے بیٹی فاطمہ پریشان نہ ہو، انہاں لوگاں نوں اس طرح ہویا جس طرح میں کسے کھکھر نوں ہاتھ لا دیتا ہے۔ کہنے والے کی کہندے نے، انہاں بڑے اچھے انداز نال ترجمہ کیتا، میں صدقے نبوت دا اعلان کر کے محمد نے بونڈا دی ککر ہلائی، ایرانی تو رانی ہندی ملائی، بنے سارے جانی دشمن پھڑو مارو مارو دہائی دہائی، اے ساڈے معبوداں دا بے ادب جمعیاں، اے ساڈے معبوداں دا بے ادب جمعیاں، لئی پھردا اکو خدا دی خدائی۔ حضرات میرے پاک پیغمبر نے لوگاں نوں توحید دا درس دیتا، لوگاں نے میرے پاک نبی نوں تکلیفاں دتیاں، میرے پاک نبی دے
رستے دے اندر کنڈے کھلارے گئے، میرے پاک نبی دے رستے دے اندر کھڈے کھودے گئے، میرے پاک نبی نو در در دے اندر پریشان کیتا گیا، میرے پاک نبی نو در بدار کر دیتا گیا، علاقہ چھڑ تے چڑھا دیتا گیا، ملک بدر کر دیتا گیا، میرے پاک نبی نو تکلیف آئیاں دے توحید دی وجہ نال، میرے پاک نبی نو دکھ آئے دے توحید دی وجہ نال، اللہ دے پاک پیغمبر علیہ السلام نو مکے والے تکلیفاں دتیاں، آقا علیہ السلام نے مکہ چھڈیا طائف چلے گئے تاکہ لوگ ہو سکتا ہے اتنے ہی من لین، طائف دے لوگاں نے صرف تکلیف آئی نہیں بلکہ وٹے مارنے شروع کر دیتے، اللہ دے پاک پیغمبر نو انیاں تکلیفاں آئیاں نے، انیاں تکلیفاں آئیاں، اللہ دے پاک نبی دے جسم چوں خون نکلدا پیا، وٹے وج وج کے زخم ہو چکے نے، اینے زخم ہوئے کہ آقا علیہ السلام دے اے جتیاں نے نا، اے موزے مبارک نے نا، اللہ دے پاک پیغمبر دے جسم دے نال پیراں دے نال چمڑ جاندے نے، خون جم جاندا، انیاں تکلیف آئیاں۔ حضرات مینوں تے کیڑی تکلیف آئی؟ آج سانو اس ملک دے اندر، اس پاکستان دے اندر آزادی ہے، دین دی آزادی، نماز پڑھن دی آزادی، دعوت دین دی آزادی، ایک دوسرے نوں توحید دسن دی آزادی، توحید بیان کرن دی آزادی، اس دے باوجود اسی اینوں استعمال نہیں کرتے۔ ساری زندگی گزر رہی پڑھدا تے پڑھے، نماز نہیں پڑھدا تے میرے واسطے میری قبریں پڑھ۔ جس بندے نے اللہ رب العالمین دی توحید دا درس دیتا، آقا دے دین دی دعوت دیتی، اللہ دا پیغام لوگاں نو سنایا، ایک بات یاد رکھ لو، اس بندے نو اللہ نے کنا انعام عطا کیتا۔ کوئی بندہ تواڈے کہن تے نماز تے لگ جاندا نا تے تانوں نماز دا اجر ملدا، تسی جڑی پڑھدے ہو اونوں نماز دا اجر ملے گا جڑا او پڑھے گا۔ تے آقا فرماندے نے اللہ رب العالمین نے مقام رکھیا، جڑا بندہ کسے نو نیکی دے کام تے لگاندا ہے اونوں نیکی دا اجر اللہ عطا کردا ہے، تے جنہ اونوں عطا کردا ہے اوناں اس بندے نوں اللہ۔ اج اگر بات بڑی توجہ طلب، اسی دعوت دین تو بڑے پریشان ہاں، ایتھے بندہ جائے اڈے تے 10 مزدور لے کے آئے، کنے 10 مزدور، آؤ تو میں کام تے لاواں، وہ 10 مزدور آتے ہیں 1000 روپیہ دیہڑی انہوں نے کر لینا، وہ 10 مزدور کام کرتے ہیں شام تک، انہوں نے سارے 1000 روپیہ ملیا، جنہیں لیا 1000 اینوں بھی مل جائے، کنے پیسے ہو گئے؟ اینوں کلے نو 10,000 مل گیا، انہوں نے سارے 1000 روپیہ مل گیا، تے اے بندہ پھر کل نو 20 مزدور نہ کٹھے کرے گا، جنہوں اج 10,000 مل گیا بغیر محنت کرن تو۔ ایک بندہ سارا دن مزدوری کرتا ہے، مستریاں دے مگر لگتا ہے، سارا دن مسالے بناتا ہے، دابڑے چکتا ہے، انہوں نے میٹاں بناتا ہے، مزدوری کرتا ہے، شام 1000 روپیہ، تے جڑے بندے نے 10 مزدور ہائر کر کے لیا نے 10,000 انہوں مل جائے تو وہ کل کنے مزدور کٹھے کرے گا؟ یہ دنیا دا مال ہے، سانوں نظر آ رہا کہ یہ ملتا پیا۔ تے جڑا بندہ نماز دے کسی بندے لانا انہوں جنہ نماز دا اجر انہوں ملتا انہوں اینوں بھی ملے، یہ سانوں پتہ نہیں پہ لگتا، سارے سامنے نہیں آ رہی نا۔ حضرات میں سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا دا تذکرہ کر رہے ہیں، آقا علیہ السلام نے اپنے اس لخت جگر دا مقام بیان فرمایا۔ بات چلدی چلدی میں بڑی کوشش کی کہ میں کوشش کروں گا بات پوری کراں گا، لیکن وقت دی قلت دے باعث یہی بات انشاءاللہ آئندہ خطبے دے اندر باقی دا حصہ کوشش کریں گے بیان کرن دی۔ سارے ساتھی دعا کرو اللہ رب العالمین سانو سب نو سیدہ فاطمہ الزہرا اور اہل بیت دی سیرت نو اپنان دی توفیق عطا فرما دے۔ اقول قولی ھذا واستغفر اللہ